ہر صحابی رسول جنہیں سرکار علیہ السلام کی صحبت اختیار کی ہے تو ایمان دے اوپر خاتمہ ہویا ہے میرے کریم آقا علیہ السلام دا وہ غلام جڑا ہے جنتی ہے. جی میں کہ آؤ توجہ فرمائیو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اوپر نازل ہونے والا کلام مقدس خالق کے کائنات نے ارشاد فرمایا التائبون العابدون الحامدون السائحون الراکعون. رب نے فرمایا محبوبہ وہ تیرے غلام جڑے سجدے کرتے ہیں رکوع کرتے ہیں جناب وہ غلام تیرے جڑے عبادت کرتے ہیں وہ تیرے غلام جڑے توبہ کرنے والے نے برائی تو روکنے والے نے تے اچھائی دا حکم دینے والے نے. خالق کے کائنات نے فرمایا وبشر المؤمنین. رب نے فرمایا محبوبہ یہ بندے جڑے او نے جنہوں نے رب العالمین نے بشارت عطا فرمائیاں نے یہ مومن لوگ نے. بلکہ آج راہیدہ آسان ترجمہ کرنے کے خالق کے کائنات نے فرمایا پیارے محبوبہ وہ بندے جڑے تیری جناب عبادت کرنے تیری اطاعت کرنے والے نے میری عبادت کرنے والے نے محبوبہ انہاں نوں بشارت دے دے مومنین کو بشارت دے دے. یا اللہ کھادیاں بشارتاں. رب نے فرمایا محبوبہ زمین تے تو بیٹھنا ہے جنت میری ہے لیکن بساؤن والے تیرے غلام نے. جنت میری ہے اعلان تو کرنا ہے کہنے کہنے جنت دے اندر جانا ہے یا اللہ کہنے. رب العالمین نے فرمایا محبوبہ جڑا بندہ تیری اطاعت کرے گا وہ جنت دے دیاں گا. اعلان تو کر دے ابو بکر فی الجنہ, اعلان تو کر دے عمر فی الجنہ, اعلان تو کر دے عثمان فی الجنہ, اعلان تو کر دے علی فی الجنہ, اعلان تو کر دے طلحہ فی الجنہ, اعلان تو کر دے زبیر جناب بن فی الجنہ, اعلان تو کر دے عبد الرحمن بن عوف جنہ. رب العالمین نے قرآن کے اندر بھی ارشاد فرمایا ہے کہ ناب ان الارض یارثها عبادی الصالحون. خالق کے کائنات نے فرمایا محبوبہ جنت ہے تے میری ہے لیکن تیرے غلاماں دے نام لا دتے ہے جڑا جڑا تیرا کلمہ پڑھنے والا ہے میری اطاعت کرنے والا ہے تیری محبت دا دم پڑھنے والا ہے. اللہ نے فرمایا محبوبہ انہاں سارے نوں میں جنت دے اندر داخلہ عطا فرما دیاں گا. انہاں سارے انہوں جنت دے اندر میں داخلہ عطا فرما دیاں گا. وہ سارے جنت دے اندر چلے جان گے. حضرت محترم حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ. کون عثمان جڑا میرے مصطفیٰ کریم دا دوہرا دماد ہے. میرے کریم نے فرمایا میری 40 بیٹیاں بھی ہوندیاں عثمان یک کے بعد دیگرے میں تیرے نکاح دے اندر دے دیندا. ایڈیاں عظمتاں شانہ والا حیا والا عثمان, ایڈیاں عظمتاں والا عثمان. بلکہ میرے آقا علیہ السلام نے فرمایا میرے عثمان عرض کیتا حضور حکم ہوئے فرمایا میرے عثمان جڑا میں تیرنا اپنی بیٹیاں دا نکاح کیتا ہے میں اپنی مرضی دے نال نہیں کیتا. میرے عثمان میں اپنی مرضی دے نال نہیں کیتا. یا رسول اللہ فقہ میں کیتا ہے. میرے آقا نے فرمایا عثمان میں رب دے حکم دے نال اپنی دونوں بیٹیاں دا نکاح تیرے نال کر دیتا ہے. اپنی دونوں بیٹیاں دا نکاح میں تیرے نال کیتا ہے لیکن کیتا رب دے حکم دے نال ہے. وہ جناب عثمان غنی میرے کریم آقا علیہ السلام دے کولوں کئی مرتبہ دنیا دے اوپر جنت جناب خرید لئی. میرے کریم آقا نے فرمایا جدوں جیش اسرت دے وقت غزوہ تبوک دے موقع دے اوپر امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم جناب میرے آقا علیہ السلام نوں اونٹ جناب عطا کیتے گئے. میرے کریم آقا نوں اسلام دے واسطے اونٹ مال لاد کے جناب ساز و سامان دی عطا کیتے. حضرت سیدنا عثمان غنی میرے آقا علیہ السلام دے کول کھلوتے نے. میرے آقا منبر تو تھلے آ رہے ہیں نالے اعلان کرتے جا رہے ہیں لوگوں اج تو بعد میرا عثمان جو مرضی کرے, اج تو بعد عثمان جو مرضی کرے یہ تے مواخذہ نہیں ہوئے گا. رب العالمین نے تے جنت دی مہر لا دیتی جے یہ تے جنت دی مہر لا دیتی ہے. کئی مرتبہ جنت خریدی بلکہ میں واقعہ بیان کرنا جاواں. امام الانبیاء مدینہ شریف کے اندر جس ویلے آئے نے اس ویلے مدینہ شریف کے اندر پین واسطے پانی دا جناب میٹھا کنواں کوئی نہیں. ایک کوئی کنواں جڑا یہودی دے مل کے ایک کوئی کنواں جڑا یہودی دے مل کے امام الانبیاء تاجدار مدینہ نے ارشاد فرمایا ہے کوئی یہو جہا بندہ جڑا جناب وہ یہودی دے کولوں کنواں خرید کے مسلماناں دے واسطے وقف کرے گا. میرے آقا فرماتے نے میں اودے واسطے جنت دا اعلان کر دینا. حضرت سیدنا عثمان غنی اٹھے نے مجمع دے وچوں خاموشی دے نال گئے نے اس یہودی دے نال جناب سودا کر لیا. جدوں سودا کر لیا 12,500 یا 12,000 درہم دے اندر سودا ہو گیا. تے یہودی نے اس بات دے اوپر ایگریمنٹ کیتا ایک دن کنواں تہاڈی ملک رہے گا دوسرے دن ساڈی ملک رہے گا. عثمان غنی کنواں خرید کے امام الانبیاء دے کول آئے نے. آ کے عرض کیتا سونیا کنواں خریدیا لیکن اے شک وچ نظر کیتی ہے. امام الانبیاء نے فرمایا عثمان اگر تو اجازت دے تینوں ایک مشورہ دے دیواں. عرض کرتے نے سونے مشورہ کا دینا ہے کنواں بھی تہاڈا ہے عثمان بھی تہاڈا ہے تے مال بھی تہاڈا ہے.
ہر چیز تو آڈی ہے یا رسول اللہ مدینے دیا تاجدارا میرے آقا نے فرمایا عثمان فینج کرنا ہے جس دن مسلمانہ دیوالی ہوئے گی اس دن عام اعلان کیتا جائے گا یہودی بھی پانی بھرن گے عیسائی بھی پانی بھرن گے غیر مسلم بھی پانی بھرن گے ساڈے دشمن بھی پانی بھرن گے کسی نے روکیا نہ جانا تے اعلان کر دیا جے جس دن مسلمانہ دیوالی ہوئے گی اس ویلے سارے جناب سے سارے لوگ جڑے پانی فری بھرن گے کوئی پیسہ نہیں لیا جائے گا حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ نے اعلان فرما دیتا ہوں مسلمانوں ہر بندے واسطے یہ پیغام ہے جس دن ساڈی باری ہونی ہے ہر بندہ کنویں تو پانی فری بھر کے جائے گا چند دن گزرے جناب دا کاروبار ٹھپ ہو گیا لوگوں نے مل پانی بھرنا ختم کر دیتا جناب یہودی آپ چل کے جناب عثمان غنی دے کول آیا کہنے لگا عثمان 12,000 روپیہ ہور دے دے تے کنواں سارا ہی تو لے لا کنواں سارا ہی تو لے لا 12,000 روپیہ دے دے امام الانبیاء دی بارگاہ میں چاہے نے آ کے کیتا یا رسول اللہ ایک کنواں سارا ہی ساڈے میں لگو گیا ہے میرے آقا نے فرمایا عثمان وہ جنت دا جڑا وعدہ کیتا ہے رب نے تیرے نال لا دتی ہے 2 مرتبہ جناب عثمان غنی نے جنت خریدی ہے زندگی دی اندر وہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دے غلام نے جنہاں دے ہاتھ نو جناب عثمان نے اپنا ہاتھ آ کیا ہے جنہاں دے ہاتھ نو جناب امام الانبیاء نے انہاں دے ہاتھ نو اپنا ہاتھ آ کیا ہے کتنیاں عظمتاں شاناں نے جناب عثمان دیاں کتنیاں برکتاں نے جناب بلکہ میں ایک تحدیث نعمت دے طور تے بات بیان کر دینا امام الانبیاء فرمایا جدوں رب جباری دی عالم دے اندر ہوئے گا قہاری دی عالم دے اندر ہوئے گا رب غصے دی عالم دے اندر ہوئے گا آقا فرماتے نے اس ویلے میں اپنے عثمان نو پیش کراں گا اس ویلے میں اپنے صدیق نو پیش کراں گا پتہ چلیا کڈے فخر والے او لوگ نے کڈیاں عظمتاں شاناں والے لوگ نے 2 حدیث مبارکہ میرے آقا علیہ الصلوۃ والسلام کوہ احد دے اوپر کھلوتے نے امام الانبیاء بھی کھلوتے نے جناب صدیق اکبر بھی کھلوتے نے عمر فاروق اعظم بھی کھلوتے نے جناب عثمان غنی بھی کھلوتے نے تے احد پہاڑ کمبیا احد پہاڑ دو جنبش آئی میرے آقا نے فرمایا احد سکوت اختیار کر تینوں پتہ نہیں تیرے اوپر ایک نبی کھلوتا ہے ایک صدیق کھلوتا ہے و شہیدان اور تیرے اوپر 2 شہید کھلوتے نے میرے آقا نے زندگی دی اندر شہادت دیاں خبراں دے دیتیاں ایک مرتبہ کوہ صبیر دے اوپر میرے آقا موجود نے اس ویلے بھی جناب عثمان نال نے کوہ صبیر بھی اسی طرح کمبیا میرے آقا نے فرمایا کوہ صبیر تینوں پتہ نہیں تیرے اوپر نبی کھلوتا ہے تے مصطفیٰ دا دولا دماد عثمان شہید ہونے والا کھلوتا ہے میرے امام الانبیاء فرمایا ہر نبی دا جنت دے اندر رفیق ہوئے گا ہر نبی دا جنت دے اندر رفیق ہوئے گا عثمان تو میرا رفیق ہے دنیا دے اندر بھی تے جنت دے اندر بھی بلکہ حدیث مبارکہ انت ولی فی الدنیا والآخرہ عثمان تو میرا ولی ہے تو میرا دوست ہے جنت دے اندر بھی دنیا دے اندر بھی یہ پتہ چلیا جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جناب حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے رفیق نے میری سرکار دے دوست نے میری سرکار دے نال محبت کرنے والے نے وہ جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی جدو شہادت دا ویلا قریب آیا اس ویلے سارے مدینے دے لوگ جڑے نے حج کرنے واسطے گئے ہوئے نے مکہ تو مکرمہ دے اندر چند صحابہ موجود نے محاصرہ ہو گیا بلوائیاں نے محاصرہ کیتا ہے جناب عثمان غنی اندر موجود نے وہ پیارے عثمان جنہاں نے جناب کنواں خرید کے مسلمانوں دے نام کیتا ہے اس کنویں دا پانی نہیں پی سکدے جس مسجد نبوی شریف دے اندر جناب توسیع کیتی ہے مسجد نبوی دے واسطے پیسے اپنے بیت المال دے وچوں اپنی پاکٹ دے وچوں اپنے جیب دے وچوں اپنے خرچے دے وچوں ثابت کیتے نے خرچ کیتے نے جناب عثمان نماز نہیں پڑھ سکتے جدو جناب حملہ آور لوگ ہونا شروع ہو گئے جناب عثمان غنی نے جڑا آخری خطبہ مسجد نبوی دے اندر دیتا آپ نے فرمایا میرے کریم آقا دے غلاموں اے او شہر ہے جتھے مصطفیٰ دے قدم لگے نے اے او شہر ہے جتھے میرا محبوب ٹہل دا رہا ہے اے او شہر ہے جتھے میرا محبوب پھر دا رہا ہے میں قربان تے ہو جاواں گا میں شہید تے ہو جاواں گا لیکن تلوار نہیں اٹھاواں گا لوگوں نے آکھیا صحابہ عرض کیتا حضور اسی طاقت دے وچ زیادہ فرمایا طاقت نو کی کرنا ہے میرا دل گوارا نہیں کردا کہ مصطفیٰ دا شہر ہوے تے اوتے خون خرابہ ہوے میرا دل نہیں کردا جناب مصطفیٰ دا شہر بھی ہوے تے خون خرابہ ہوے حضرت سیدنا عثمان غنی نے آخری خطبہ جدوں دیتا آپ گھر دے اندر آ گئے نے جناب بلوائیاں نے محاصرہ جناب تو سخت کر لیا ہے آپ نے بھی اوتھے بھی ایک خطبہ ارشاد فرمایا آپ نے باہر نکل کے خطبہ ارشاد فرمایا آپ نے فرمایا لوگو ویکھو تے صحیح میں ہے کون لوگوں نے آکھیا تسی عثمان ہو آپ نے فرمایا ویکھو تے صحیح میں ہے کون میں عثمان ہاں کیا میں جناب کنواں خرید کے مسلمانوں نے دیتا
فرمایا عثمان دیتا ہے. فرمایا مسجد نبوی شریف کے اندر توسیع کیتی. میں عثمان میں نبی کریم دا دورہ دماد ہاں. میرے آقا نے کئی مرتبہ میرے جنت عطا فرمائی ہے. دنیا دے اوپر میرے آقا میرے نام محبت کرتے رہے نے. میرے آقا نے فرمایا انت ولی فی الدنیا والآخرہ. لوگ کہنے لگے بالکل ٹھیک ہے لیکن عثمان شہید ہونے واسطے تیار ہو جا یا جناب خلافت چھڑ دے. حضرت امام الانبیاء تاجدار مدینہ نے فرمایا سی عثمان ایک خلافت والی قمیض رب تینوں پہنائے گا. سارے لوگ آکھن گے کہ قمیض اتار دے لیکن وہ قمیض نہ اتاری فتنیاں دا دور ہوئے گا. حضرت سیدنا عثمان غنی فرماتے نے میرے آقا نے فرما دیتا ہے خلافت نہیں چھٹاں گا شہید ہو جاواں گا. حضرات میرے آقا دے نال محبت امام الانبیاء تاجدار مدینہ دے غلام دی محبت دے ثابت کر دیے. لوگوں جنیاں بھی مشکلات آ جان جنیاں بھی پریشانیاں آ جان جنیاں بھی تکلیفاں آ جان کدی بھی دین نو نہ چھڈیا جے. ہس کے اگر جان بھی دین منگے تے اپنی قربان کر دیا جے. پھر جناب کی ہویا خواب دے اندر خواب ویکھی جناب جس دن شہید ہونا ہے. ریاض النظرہ دے اندر حدیث مبارکہ موجود ہے. دلائل النبوہ دے اندر موجود ہے. طبقات کبریٰ دے اندر طبقات ابن سعد دے اندر موجود ہے. مصنف ابن شہبہ دے اندر موجود ہے. اور بھی جناب مسند امام احمد بن حنبل دے اندر موجود ہے. آپ نے خواب ویکھیا تے روندے ہوئے اٹھے. آپ دی بیوی جناب نیلا نے پوچھیا میرے سر تے تاج رون دی وجہ کی ہے وجہ کی ہے روندے کیوں پے. آپ نے فرمایا میں ستا مینوں ماہی ملے میں ستا مینوں ماہی ملے اتے گل وچ پا لیاں اے باواں ڈردا مارا اکھ نہ کھولا تے کتے پھر بچھڑ نہ جا. آپ نے فرمایا میں سرکار تشریف لا کے آئے نے تو سرکار نے فرمایا عثمان تیرا دل کرے اگر تو آکھیں اسی تیری زندگی وسیع کر دینے دنیا دے اوپر زندگی بسر کر. اگر نہیں تو پھر شام افطاری ساڈے کول کری روزہ کٹھے ہی افطار کریں گے. اس دن پھر آپ شہید کر دیتا گیا. حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا قول ہے. آپ نے فرمایا لوگوں ایک کوئی بات جدو پہلا خطبہ ارشاد فرمایا نا سب تو پہلا خطبہ اس اندر آپ نے 3 چیزاں بیان فرمائیاں. آپ نے فرمایا لوگوں میں حکومت کے اوپر بیٹھ گیا خلیفہ مینوں بنا دیتا ہے. جنی دیر تک حکومت وقت جناب عثمان غنی دے پہلے الفاظ میں جنی دیر تک حکومت وقت اللہ دی اتباع دے اندر رہے گی اپنے نبی دی اطاعت دے اندر زندگی بسر کرے گی اونی دیر تک دین قائم رہے گا. دیندار لوگ قائم رہن گے. جدوں انسان جڑے حکومت کرنے والے نے اتباع مصطفیٰ تو اتباع خدا تو دور ہٹ جان گے تو اس ویلے جڑی آپ نے نشانی عطا فرمائی آپ نے فرمایا کم فہم لوگ قرآن نو اپنی مرضی دیاں طویلاں کر کے لوگوں نو بیان کرن گے. ہن ویکھ لو ٹی وی دے اوپر ہر بندہ سکالر بنیا ہے. ہر بندہ جناب یونیورسٹی چو جناب تعلیم حاصل کر کے جناب وہ درس دین لگ پہ ہے. میں بہت بڑا عالم دین ہاں لیکن عالم تو ادو بنے گا نا جدوں کھجور دیاں صفحاں تے بیٹھ کے کالا کالا رسول اللہ دیاں حدیثاں یاد کرے گا. کہ یونیورسٹی جو پڑھ کے جناب دی اے جن بھی ٹی وی کے اوپر سکالر تسی بہت بڑا عالم دین ہے وہ بہت بڑا جناب مسائل بیان کرنے والا ہے. نہ عربی تو واقف نہ فارسی تو واقف نہ اصول دین تو واقف نہ اصول حدیث تو واقف نہ اصول تفسیر تو واقف نہ علم منطق نہ علم فلاسفہ نہ علم بلاغت تو واقف نہ دین دی اصولہ تو واقف. اسی انہوں نے سن کے جناب وہ لوگ اج کل بھی کہتے پھرتے بھی جدا ذکر قرآن دے اندر نہیں تو وہ چیز حلال ہے. اداں دی چیزاں بیان کرن تے پھر ساری قوم گمراہ نہیں ہونی تے ہور کی ہونی ہے. آپ نے فرمایا جدوں حکومت وقت اتباع خدا تو ہٹ جائے گی قوم اپنی مرضی دیاں طویلاں کرن گیاں تے اپنی مرضی دیاں جدوں طویلاں ہو جان گیاں تے انسان گمراہ ہو جائے گا. دعا کرو اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے اور علماء حق دی جناب سانو اطاعت کرن دی مالک توفیق عطا فرمائے. ما علیہ الا البلاغ المبین.